آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تسا حضرات دے سامنے جنہ باتاں دا تذکرہ کرنا چاہنا ہاں وہ ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مقام نو پہچانیے. ہر چیز آپ دے مقام نو پہچان دی ہے، لیکن انسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مقام تو بھول چکے ہیں اور آپ دے مقام نو نہیں پہچانتا. حضرات محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہچان دو طرح دی. ایک ہے پہچان محمد بن عبداللہ دے حوالے دے نال کہ آپ صلی اللہ علیہ وسلم عبداللہ دے بیٹے ہیں، سیدہ آمنہ دے لخت جگر ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم دے دادا مبارک کا نام عبد المطلب ہے، اور آپ دے چاچے دا نام ابو طالب بھی ہے، حضرت حمزہ اور عباس بھی ہے. اے آپ صلی اللہ علیہ وسلم دی دائیا دا نام حلیمہ سعدیہ ہے. اے آپ صلی اللہ علیہ وسلم دا پہچان اور مقام اور مرتبہ اس حوالے دے نال نال ایک ہے پہچان محمد بن عبداللہ اور دوسری ہے پہچان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. آئیے محمد بن عبداللہ دے حوالے دے نال آپ نو صادق الامین مشرکین مکہ بھی ماندے سن، لیکن جدو بات آندی سی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پھر آپ نو پل جاندے، پھر آپ نو پہچان دے نا. اور اے آپ صلی اللہ علیہ وسلم دے نال نال کدوں تک صلح حدیبیہ تک آپ صلی اللہ علیہ وسلم نو محمد بن عبداللہ لکھن دے نال خوش دے سن کہ اسی اگر محمد رسول اللہ مان لئیے پھر تے ساڈا جھگڑا ہی ختم ہو جاتا ہے. ایتھے لکھو صلح نامے تے محمد بن عبداللہ. تو آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس پہچان نو پہچانیے کہ آپ صلی اللہ علیہ وسلم پوری کائنات دے امام ہے، پوری کائنات دے رہبر ہے، اور ایسے ہی پہچان نو صحابہ نے پہچانیا. ایسے پہچان نو سیدہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پہچانیا. ایسے پہچان نو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے پہچانیا. اس پہچان نو حضرت عثمان و علی رضی اللہ تعالی عنہما نے پہچانیا. اور یہ وہ پہچان ہے جری حضرت بلال اگ دے کولیاں تے بھی لیٹ کے اس پہچان نو بھلے نہیں، اور نبی صلی اللہ علیہ وسلم دی پہچان نو پہچان دے رہے. اور حضرت خبیب سولی تے چڑھ کے بھی کہیں دے لوگو میں اپنے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال اس قدر محبت اور پیار کرتا ہاں کہ اگر میں سولی تے چڑھ جاوا اور میرے گلے تے رسا ہوئے میں یہ بھی پسند نہیں کرتا کہ میرے نبی نو ایک کانٹا بھی چب جائے. یہ ہے پہچان جنہی صحابہ اکرام نے پہچانی. آئیے آج اسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے محب ہاں، اسی بھی محبت کرنے والے ہاں، لیکن اسی اس پہچان نو بھول چکے ہاں. اللہ پاک نے قرآن مجید دے اندر ان باتاں دا تذکرہ فرمایا. انبیاء جتنے بھی انبیاء آئے سارے دے سارے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پہچان نو پہچان دے ہے جتنے میرے پاک پیغمبر علیہ السلام نو پہچاننے والے جن بھی آپ نو پہچان دے نے آپ صلی اللہ علیہ وسلم نو جانور بھی پہچان دے نے آپ صلی اللہ علیہ وسلم نو درخت بھی پہچان دے نے آؤ انہاں باتاں دا تذکرہ اللہ پاک نے قرآن مجید اندر بیان فرمایا ہے مالک کائنات نے فرمایا اللہ پاک فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا بھائیاں سپارہ اللہ پاک فرما رہے نے اے نبی انہاں لوگاں نو پیغام پہنچا دیو کہ بے شک اساں تینوں شاہد بنا کے بھیجیا ہے گواہیاں دین والا بنا کے بھیجیا ہے ومبشرا اور خوشخبری سنان والا بنا کے بھیجیا ہے اللہ اللہ میرے نبی نے خوشخبریاں سنائیاں میرے پیغمبر نے گواہیاں دیتیاں نا لوگوں اللہ ایک کے میرے پیغمبر نے گواہیاں دیتیاں قرآن اللہ دی سچی کتاب ہے میرے پیغمبر نے گواہیاں دیتیاں قبر دا عذاب حق ہے جنت جہنم حق ہے اللہ اللہ ومبشرا میرے پاک پیغمبر علیہ السلام دی پہچان اللہ پاک فرما رہے نے فرمایا لوگوں میرے پیغمبر خوشخبریاں سنان والا بن کے آیا میرے پیغمبر نے لوگاں نو خوشخبریاں سنائیاں کہ حضرت ابو بکر صدیق نو خوشخبریاں جنتیاں سنائیاں کہ حضرت عمر عثمان والی طلحہ زبیر سعد سعید رضی اللہ تعالیٰ عنہم نو جنتیاں خوشخبریاں سنائیاں وَنَذِيرًا اور میرے پیغمبر نے کتے لوگاں نو ڈرایا اللہ فرماندے نے اساں جڑا محبوب بھیجیا نا اور لوگاں نو ڈران واسطے آیا نا اللہ دے نبی علیہ السلام کتے کوئے صفات چڑھ کے لوگاں نو ڈرا رہے نے کتے طائف دیاں وادیاں اندر جا کے لوگاں نو جہنم تو ڈرا رہے نے کتے اکاز دے بازار اندر میرا پیغمبر ڈراندا نظر آ رہا ہے اللہ اللہ کتے میرے پیغمبر فرما دے نے او میری بیٹی فاطمہ انقذی من النار اپنے آپ نو آگ تو بچا لئی کل قیامت دا دن ہوئے گا میں محمد تیرے کام نہیں آواں گا صلی اللہ علیہ وسلم پہچانی اس پہچانو وداعیا الی اللہ بإذنی اور اللہ دے نبی علیہ السلام اللہ دی طرف دعوت دین والے آئے نے میرے پیغمبر نے لوگاں نو دعوت دیتی کتے مدینے اندر جا کے لوگاں نو دعوت دیتی ہے کتے صلح حدیبیہ چھے اللہ دے نبی نے دعوت دیتی ہے کتے طائف دے اندر جا کے اللہ دی طرف لوگاں نو بلایا وے آؤ لوگوں کلمہ پڑھ لو آؤ لوگوں لا الہ الا اللہ کہہ لو عرب و عجم دے مالک بن جاؤ گے نا اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام اس کلمے نو بار بار لوگ اندر پیش کر دے پہنے اللہ اللہ دل کو اگر گرمانا ہو تو کریے ذکر الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کوئی بتائے دریاؤں کو ایسی روانی کس نے دی دن چمکتا کس نے دیا رات سہانی کس نے دی اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ ایک ہوئی
دعوت میرے پیغمبر نے طائف دے اندر جا کے دیتی ہے اللہ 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 کدے بدر اندر میرا پیغمبر دعوت دیندہ نظر آ رہا ہے کدے احد دے اندر اللہ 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 وَسِرَاجًا مُنِيرًا فرمایا ساتیانو برائی روشن چھرے والا اسا دنیا تے بنا کے بھیجے ہے ایک پہچان ہوئے جری اللہ پاک نے قرآن مجید دے اندر اپنے محبوب پیغمبر کی کرائی ہے آئیے اس پہچان نو پہچانیے سارے نبی میرے پیغمبر دے مقام نو پہچان دینے ہیں سارے ہی نبی سارے رسول ہے صحیح البخاری دے اندر حدیث ہے نا 349 نمبر حدیث ہے اللہ دے نبی علیہ السلام جدو معراج دی رات گئے نے نا تے پہلے آسمان تھے حضرت آدم علیہ السلام نہ ملاقاتاں یعنی نا حضرت آدم علیہ السلام نے میرے پیغمبر نو ویندے کیا ہے یا بن صالح او میرے نیک پترا کا مرحبا اہلا و سہلا مرحبا تیرا آنا مبارک ہے تیرا آنا مبارک ہے نیک بیٹیا تیرا آنا مبارک ہے میرے آدم علیہ السلام نے میرے نبی نو ویندے ہی پہچان لیا ہے کہ آخر الزمان نبی نے اللہ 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 اور دوسرے آسمان تھے حضرت عیسیٰ علیہ السلام حضرت یحییٰ علیہ السلام دے نال میرے نبی دیا ملاقاتاں ہونیاں نے نا او دو بھی یحییٰ تے عیسیٰ علیہ السلام نے ویندیاں کیا یا ابن الاخی صالح اور نیک ویرا تیرا آنا مبارک ہے انہاں بھی پہچان لیا پھر مننا پائے گا میرے پیغمبر نو سا تمام نبی پہچان دینے نہیں سمجھ آئی تھی آؤ میں سمجھاوا اللہ پاک نے عالم ارواح دے اندر سارے نبیاں نو اکٹھیا فرمایا حضرت آدم علیہ السلام بھی موجود نے حضرت موسیٰ کلیم اللہ کی روح بھی موجود ہے حضرت عیسیٰ روح اللہ کی روح بھی موجود ہے تمام روحاں نبیاں دیا نو اکٹھیا فرما کے اللہ پاک نے اس بات دا عہد لیا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا من کتاب و حکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اصری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین اللہ پاک نے وعدہ انبیاء کو لے آئے کی وعدہ لے آئے اے میرے آدم پیغمبر اے میرے موسیٰ پیغمبر اے میرے عیسیٰ پیغمبر اے میرے داؤد پیغمبر اے میرے سلیمان پیغمبر اور میرے صالح پیغمبر گل سن لو میں تیانو نبوت عطا فرما دیا تیانو کتاباں دے دیا ثم جاکم رسول پھر میرے آخر الزمان نبی آ جان تسی اپنی نبوتہ نہیں چلانیا تسی اپنے سکے نہیں چلا رہے تسی اپنی کتاباں نہیں چلانیا تسا کی کرنا ہے تسا سارے آنے پاسے ہو جانا نبوت دلا کے تاج سہانا تسا سارے آنے پاسے ہو جانا متا تسی اس ویلے اسرار کر لو میرے نال اج تو اقرار کر لو نہ جب تک میرے نال وعدہ کرو گے میرے کولو نہیں تسی نبوت لو گے اے نبیوں گل سن لو اونی دیر تک نبوت دا تاج نہیں ملے گا جنی دیر تک میرے آخر نبی نو نہیں پہچان لو گے جنہوں نبی
آ جان گے تسا اپنی نبوت نہیں چلا لیا تسی اپنے فتوے نہیں چلا رہے تسی اپنے سکے نہیں چلا رہے بلکہ تسا سارے نے اس نبی دے تابع دار بن جانا ہے اور یہ پہچان کتے سے اب اللہ دے نبیاں نے پوری کیتی ہے مسجد اقصی ہے تمام نبیاں موجود نے حدیث صحیح البخاری صحیح مسلم دے اندر تمام راز سے جناب انبیاء موجود نے حضرت آدم صفی حضرت آدم بھی موجود نے حضرت نوح صفی اللہ بھی موجود نے حضرت ابراہیم کلیم اللہ بھی موجود نے حضرت اسماعیل ذبیح اللہ بھی موجود نے حضرت داؤد بھی موجود نے تمام انبیاء موجود نے 1,40,24,000 کم و پیش نبی سارے موجود نے آج کوئی کہہ رہے آج مسلح تھے ابراہیم خلیل اللہ کھڑے ہونگے آج مسلح تھے اسماعیل ذبیح اللہ کھڑے ہونگے جنہوں جناب نماز دیا پاریاں دیا رے کون مسلح تے کھڑا ہوندے عرض کی تھی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی درتے ہے براق آیا وانگا پرن لئی غلام آ گیا ہے جاک ساچ پہنچے آقا ہمارے کرے سن نبی انتظاری چے سارے تا نبیان جبریل اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے اللہ اللہ انبیاء نے میرے نبی نو پہچان لیا ہے سارے ہی پیچھے کھڑے ہو گئے نے اللہ دے نبی نے مسلح تے کھڑے ہو کے 2 نفل پڑھائے نے اور پتہ چلیا جتے آمنہ دے در یتیم موجود ہون کوئی امام کوئی نبی مسلح تے کھڑا نہیں ہو سکتا اور کوئی امام کی میں کھڑا ہو سکتا ہے اللہ اللہ پتہ چلیا تمام نبی اللہ دے نبی نو پہچان دینے ہیں آؤ مسلمانوں تسی بھی پہچانو نا تسی بھی پہچانو اللہ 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 میرے پاک پیغمبر نو تے آسمان دے پاک باز فرشتے بھی پہچان دے لے صحیح سمجھ آئی آؤ میں تینو حدیث سناوا صحیح البخاری دی اللہ دے نبی علیہ السلام جس وقت معراج دی رات گئے نے دروازہ کھٹ آیا ہے نا فرشتہ پوچھ دا کون ہے آکھیا میں جبریل کیا نال کون ہے آکھیا میرے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویندی آئی اگلیا سوال کیتا ہی نہیں فرشتے نے فوراً دروازہ کھول دیتا ہوئے پتہ چلے آسمان دے پاک باز فرشتے بھی میرے نبی نو پہچان دینے ہیں آؤ مسلمانوں تسی بھی پہچانو نا نہیں سمجھ آئی آؤ میں تینو سمجھاوا میرے نبی نو جن بھی پہچان دینے ہیں اللہ پاک نے قرآن مجید اندر اس بات دا تذکرہ فرمایا ہے سنو اللہ دا قرآن سورۃ الجن 29واں سپارہ مالک کائنات فرما رہے ہیں اللہ فرمان دینے کل اوحیا الیہ انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا میرے نبی قرآن پہ پڑھ دینے تے جن کولوں دی گزر دین اللہ نے نقشہ کھچیا ہے جن گزرے تے کہن لگے اے یو کتاب ہے جدی وجہ تو اللہ نے آج ساڑھے تے بڑی رحمت اور برکتہ سانو آسمان تے لے جایا جا جا اے اوہی کتاب ہے اے اوہی نبی جرا پیغام اور اے او کتاب ہے آؤ اس پیغمبر تے ایمان لے یہ فآمنا بھی میرے نبی نو ویندیاں ہی پہچان گے قرآن سنیا جن پہچان لے اور وعدہ کی تھا فآمنا بھی ولن نشرک بربنا احدا
जिन्ना देने असी अल्लाह दे नबी जी मुशरका अज असी ईमान लाया अज तो बाद असी शिरक नहीं करांगे अज तो बाद अल्लाह तो इलावा किसी नू मबूद नहीं बनावांगे। और मैं पूछना चाहना कामो की दियो बासियो जिन्ना ने मेरे नबी नू पहचान के शिरक करना छड़ दिता ईमान लाए अज असी मुसलमान हाँ कलमा भी पढ़ते हाँ नबी पाक दा और कलमा पढ़न तो बाद असा अल्लाह दे नाल शिरक कीता। और जिन्ना ने मेरे नबी नू पहचान लिया असा क्यों नहीं पहचान लिया? कोई कब्रां दा पुजारी, कोई दरख्तां दा पुजारी, कोई टालियां दा पुजारी, कोई बेरियां दा पुजारी, कोई जनाब जुम्मियां दा पुजारी और किथे किथे जाके इंसान इंसान दे सामने जलील हुंदा नजर आ रहा है। अल्लाह फरमाते ने इंसान तेनू बिन मंगिया हाथ मैं अता करा, तेनू बिन मंगिया कान मैं रब ने अता कीते ने, तेनू बिन मंगिया सर अल्लाह ने अता फरमाया है, तेनू हुस्न जमाल दा पैकर बनाया है। अल्लाह फरमाते ने मेरा दर छड़ के गैर दे दर ते जाएगा जहन्नम दा बालन बना दियागा और गैरा दा दर छड़ के मेरे बुवे ते आएगा जन्नती हुरा दा दुल्हा बना चलागा। ये मुकाम किदों मिलेगा? जिदों असी ईमान लिया के कवांगे कि असी अल्लाह शिरक नहीं करांगे। जिन्ना ने मेरे पैगंबर नू पहचाने असा की पहचाने? आइए पहचानिए मेरे पैगंबर नू जिन्हें 23 साल अंदर यो ही दावत दी लोग अल्लाह एक है, अल्लाह एक है। यो दावत मेरे पैगंबर देंदे रहे। आइए इस दावत नू पहचानिए। खुदा तो मंग ले इला तो मंग ले जे लोर रह जाए ते फिर आखी। खुदा तो मंग ले इला तो मंग ले जे लोर रह जाए ते फिर आखी। इतना मिल सी गनी दे दर तो जे थोर रह जाए ते फिर आखी। उस तो मंगिया सोने नबी ने, उस तो मंगिया सोने अली ने। उस दादर जिन्ने है छड़िया ओ तोर चर जाए ते फिर आखी। अल्लाह अल्लाह आओ लोगो अकीदा ठीक कीजिए नबी नू पहचानिए जिवें जिन्ना ने पहचानिया। अगली गल करिए कि नबी पाक नू अंबिया पहचान दे ने, अल्लाह दे नबी नू आसमान दे पाक बाज फरिश्ते पहचान दे ने, मेरे पाक पैगंबर नू जिन पहचान दे ने। क्योंकि टाइम थोड़ा महना ज्यादा बातें तेरे गोश गुजार करा। मेरे नबी नू ते पहाड़ भी पहचान दे ने। सुनिए अल्लाह अल्लाह अज मैं ही जानू दस रहा हर चीज मेरे नबी नू पहचान दी। इंसान तू क्यों भुलिया है? तू भी पहचान ले। आओ लोगों कायनात अंदर बसने वालों सही मुस्लिम दी हदीस 6247 सुनी। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम हीरा पहाड़ ते खड़े ने। ओ हीरा पहाड़ जिथे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नू पहली वही आई है इकरा बिस्मि रब्बिकल लज़ी खलक। उस पहाड़ ते खड़े ने नाल अबू बकर भी ने, नाल उमर भी ने, नाल उस्मान भी ने, नाल अली भी ने, नाल तलहा भी ने, जुबैर भी ने रज़ी अल्लाह तआला अन्हुम। तमाम दे तमाम सहाबा मौजूद ने। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जदों उस हीरा पहाड़ ते कदम रखे ने अल्लाह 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 हीरा पहाड़ हिलना शुरू कर देंदा है, हिलना शुरू कर देंदा वे। सुनो मुकामों की वाले हो रहमानिया मस्जिद दे अंदर आने वालो सुनो मेरे पैगंबर दा फरमान। जदों हीरा पहाड़ ने फतहर्रकल हिरा हीरा हिली जा रहा है मेरे नबी ने हीरा पहाड़ नू ठोकर मारी है। फरमाया उसको न हीरा ठहर जा तेनू नहीं पता एक तेरे ते नबी मौजूद है, तेनू नहीं पता एक तेरे ते सिद्दीक मौजूद है और शहीद मौजूद रहे। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी गल सुनिए पहाड़ ने हीरा पहाड़ ने गल सुनिए फौरन ही थम गया, फौरन थम गया। और पता चलिया मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दा एहतराम ते पहाड़ भी करदा है।
میرے نبی دی من کے فوراں ٹھہر گیا۔ آج تیرے سامنے نبی پاک دے سینکڑوں حدیثاں تیرے سامنے گزر جاندیاں نے، اسی انہاں دا احترام نہیں کردے۔ میں کنج سمجھا کہ سانو اللہ دے نبی دا مقام اور پہچان رکھنے آ۔ پہاڑ نے پہچان رکھی جرا میرے نبی علیہ السلام دی من کے اوتھے ہی تھم گیا۔ اسی جناب پہچانن دے باوجود، کلمہ پڑھن دے باوجود ساڈے سامنے ہزاراں حدیثاں لکھاں حدیثاں گزر چکیاں نے، اسی انہاں نوں مسل کے نہ گیا۔ کیا یتیم دین اتنا یتیم ہو چکیا ہے کہ اسے اللہ دے نبی دے مقام نو کیا پہچانے آئے؟ آئیے پہچانیے، پہاڑا میرے نبی نو پہچانیا۔ احد پہاڑ صحیح البخاری جی حدیث، اللہ دے نبی علیہ السلام احد پہاڑ دے موجود نے، ابو بکر بھی نے، عمر بھی نے، عثمان بھی نے، 3 صحابی۔ اللہ اللہ اللہ، احد پہاڑ نے ہلنا شروع کیتا۔ میرے نبی علیہ السلام نے احد پہاڑ نو اس طرح ٹھوکر ماری، فرمایا اثبت احد، احد ٹھہر جا، تینوں نہیں پتا ایک تیرے تے نبی موجود ہے، ایک صدیق موجود ہے، اور 2 شہید موجود نے۔ اس وقت میرے نبی دے پہاڑ دے ہوتے ہیں، میرے نبی دے نال ابو بکر بھی نے، حضرت عمر تے عثمان نے رضی اللہ تعالیٰ عنہم۔ میرے نبی دی گل سنی اور پہاڑ نے فوراں ٹھہر گیا۔ اور لوگوں میں دسنا کی چاہنا وا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی من گئے آپ دے مقام نو اور پہاڑ نے پہچان لیا ہے۔ اساں کیوں نہیں پہچانیا؟ ساڈے دل کیا پتھراں تو بھی زیادہ سخت ہو چکے نے۔ میرے نبی دی گل تے اور پہاڑ بھی منندا ہے۔ اللہ اللہ، انسان تو کیوں نہیں مندا؟ اگلی گل سنو نا، اللہ دے نبی علیہ السلام غزوہ خندق دا موقع ہے، غزوہ خندق دا موقع ہے۔ اللہ اللہ، خندق کھودی جا رہی ہے، ٹوئے نکلے جا رہے نے، ایک پتھر ایسا آیا ہے، صحیح البخاری دی 4101 نمبر حدیث ہے۔ اللہ دے نبی علیہ السلام دے صحابہ آئے، آقا جی اے پتھر ٹوٹدا نہیں پیا، بریاں نو ٹھوکراں ماریاں نے، برائے نو جناب کٹ دیا لیکن ٹوٹیا نہیں۔ اللہ دے نبی علیہ السلام نے کی فرمایا، وَآخَذَ النَّبِيُّ الْمِعْوَلَ فَضَرَبَ كَسِيبًا۔ اللہ دے نبی علیہ السلام نے اس پتھر نو اپنا ہتھوڑا پھڑ کے اس جناب پتھر تے ماریا ہے، پتھر ریزہ ہو گیا ہے۔ مینوں پھر کہہ لین دینا، خندق دے موقع تے میرے نبی دا مقام، میرے نبی دا حیات پتھر بھی کردا ہے، انسان تو حیا کیوں نہیں کردا؟ اللہ دے نبی علیہ السلام دی من کے پتھر ریزہ ہو جائے، تیرا دل اتنا سخت ہو چکیا ہے کہ تو میرے نبی دا مقام اور حیا اتنا پتھر نے کیتا، پتھر ریزہ ہو گیا۔ تینوں مینوں حیا کیے 14 فروری آنے والا ہے اور میں انہوں بغیرتی دا دل کہنا، بے حیائی دا دل کہنا، جتے مسلمان لڑکیاں مسلمان لڑکے ایک دوسرے نو پھول دیندے ہوئے نظر آن گے کہ اسی جناب وہ عیسائیاں دی وہ رسم جیری ویلنٹائن ڈے دے نام تے مشہور ہے۔ ویلنٹائن کون ہے؟ ایک عیسائی ہے، ایک بیمان ہے، ایک جناب درندہ قسم دا انسان ہے جو محبت اور مشوقی اور جناب مشوقی دے نام تے انہیں ایک عورت نو پھل پیش کیتا۔ 14 فروری چے اے رسم عیسائی اندر پائی جاندی ہے، لیکن آج مسلمان اتنا بے حیا ہو چکا ہے کہ اتنا حیا ختم ہو چکا ہے کہ نبی علیہ السلام نے فرمایا الحیاء من الایمان، حیا ایمان ہے۔ اور میرے پیغمبر نے فرمایا اس بندے دا ایمان نہیں ہے جڑا بندہ حیا نہیں رکھتا۔ آج کسے دی بیٹی نو تو پھل پیش کرے گا، کل تیری بیٹی نو بھی پھل پیش کیتے جان گے۔ آج تو کسے دی بہن نو پھل دے گا، کل نو تیرے گھر اندر بھی پھل لان گے۔ سنو کائنات اندر بسنے والو، اے بے حیائی دی اڈے آج مسلمانہ دے دل اندر بھی آ چکے نے۔ پہاڑ میرے نبی نو پہچان کے حیا اتنا کرے ریزہ ہو جائے، انسان تو اتنا بے کس ہو چکیا ہے۔ تیرا دل نبی دے فرمان سن کے تینوں حیا نہیں آتی؟ تیرا دل نرم نہیں ہوندا
کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حیا میں کر لا؟ اور میرے نبی دے صحابہ نے تے انج دا حیا کیتا۔ وہ عدی دی بہن حاتم تائی دی بیٹی آئی نہ پتہ مکہ دے موقع تھے تے آپ نے غیر مسلم دے سر تے اپنی پگڑی لا کے اپنی کمری لا کے سر تے رکھ دیتی۔ صحابہ کیا کہا تیاڈی کملی پاک ہے، انہاں پاک عورت غیر مسلم ہے۔ تے ہم نے کی فرمایا صحابہ بیٹیاں تے بیٹے ہی ہوندیاں نے، غیر مسلم دی ہوئی یا مسلمان دی ہوئی۔ آج سانو حیا ختم ہو چکیا ہے۔ سنیے سنیے اللہ دے نبی علیہ السلام دے فرامین، اللہ دے نبی علیہ السلام نو پتھر بھی پہچان دینے، پہاڑ بھی پہچان دینے۔ نہیں سمجھ آئیا میں سمجھاواں۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دی حدیث 2777 نمبر حدیث ہے، آپ فرما دے انی لا عارف حجرا بمکہ کانا یسلم علیہا۔ فرمایا آج بھی میں اس پہاڑ نو پہچاننا وا، آج بھی اس پتھر نو میں پہچاننا جیڑا نبوت تو پہلا مینوں سلام کریا کردا سی، جیڑا مینوں سلام کریا کردا سی۔ میں پوچھنا کاموں کی دیو باسیو، اللہ دے نبی علیہ السلام نو پتھر سلام بھیجے، پتھر سلام لے، میرے نبی علیہ السلام تے سلامتیاں پتھر بھیج دے۔ امتی ہو کے تینوں کنے دن ہو گئے نے نبی تے درود پڑھیا، کیا تو نبی پاک دے سلامتیاں کنیاں کو پیچی ہے؟ کیا تو نبی پاک دے کنہ کو درود پڑھنا ہے؟ اللہ پاک نے قرآن مجید اندر اس بات دا تذکرہ فرمایا ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ فرمایا اللہ دے فرشتے نبی تے درود پڑھ دینے، اے ایمان والے تسی بھی سلامتیاں تے درود پڑھیا کرو۔ اس آیت دا ترجمہ نکال لئیے، بیلیا حضور دیا سنتا اپنایا کر، اے بیلیا حضور دیا سنتا اپنایا کر، دن راتی سونے تے درود تو پچایا کر، کر رہن گیا صدا خوشحالیاں، رب بیجدا درود دیا ڈالیا، رب بیجدا درود دیا ڈالیا۔ اللہ اللہ آؤ سنیے، میرے نبی دا مقام نبی بھی پہچان دینے، میرے نبی دا مقام فرشتے بھی پہچان دینے، میرے نبی دا مقام جن بھی پہچان دینے، میرے نبی دی پہچان جناب پہاڑ بھی رکھ دینے، اور نبی علیہ السلام دی پہچان درخت بھی رکھ دے، درخت بھی رکھ دینے۔ سنیے صحیح البخاری دی حدیث اور صحیح مسلم دی حدیث 1518 نمبر حدیث، اللہ دے نبی علیہ السلام اس طرح جا رہے نے سفر دے اندر قضائے حاجت کرنا چاہتے نے، کوئی جگہ چھپن نو نہیں مل دی۔ اللہ دے نبی علیہ السلام نے ایک درخت نو ویکھیا، آپ نے وہ دی فاخذا بغصن من اغصانیہ، اس جناب درخت ایک شاخ نو پکڑیا، ٹہنی نو پکڑیا، فرمایا چلنا اللہ دے حکم دے نال۔ میرے نبی دے پیچھے پیچھے درخت چلنا شروع کر دیندا ہے۔ او انسان و مسلمان تو نبی دے پیچھے پیچھے کیوں نہیں چلدا؟ میرے نبی دی من کے تھے درخت میرے پیچھے نبی دے پیچھے چلی جاندا ہے، میرے نبی دی پہچان تے درخت بھی رکھ دے، اللہ دے حکم نہ چلی جاندا ہے، تو راستے اندر نسبتاں کیوں توڑ لینا ہے؟ کوئی جناب جمیرل، کوئی جناب پاک پتن وال، کوئی دیو بند وال، کوئی بریلی وال، کیوں نسبتاں توڑیاں نہیں؟ اے پتہ جناب درخت میرے نبی دی من کے پیچھے پیچھے چلدا آ رہا ہے۔ آپ دوسرے درخت دے کول گئے،
فاخذ بغصن من اغصانیا او دی شاخ نو بھی پکڑیا او بھی پیچھے پیچھے چلنا شروع کر دیندا ہے دو درخت جدوں قریب آئے نے نا میرے پیغمبر نے فرمایا الاتما باذن اللہ اللہ دے حکم نال مل جاؤ دونوں ہی جناب درخت اللہ دے حکم نال مل گئے نے اور میں پوچھنا چاہنا کاموں کی والے میرے نبی دی من کے دے درخت دونوں مل جان پرا پرا کیوں نہیں مل دے اج پینا پرا کیوں نہیں مل دے اج یار سجن کیوں نہیں مل دے برادری والے کیوں نہیں مل دے جماعت والے کیوں نہیں مل دے ایک ہی ذات دے اندر کھڑے ہونے والے وہ بھی تیرا مسلمان ویر تو بھی مسلمان ویر تو اپنے پیرا نہ پیر بھی ملانا تے دل کیوں نہیں ملاندا میرے نبی دی من کے دے درخت مل جاندے نے انسان تو بھی ملیا کر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی من کے درخت مل گئے آؤ اسی بھی مل جائیے اللہ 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 ہم نے قضاء حاجت کیتا درخت اپنی اپنی جگہ تے چلے گئے پھر مننا پائے گا میرے نبی نو درخت بھی پہچان دینے گا جناب آخری گل کرا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو جانور بھی پہچان دینے سنو نبی داؤد دی حدیث ہے اللہ دے نبی علیہ السلام ایک صحابی دے باغ دے اندر گئے نے اونے جناب اونٹ نے ویندیا میرے نبی نو پہچان لیا فوراً دا جناب اونٹ پجدا دوڑدا میرے پیغمبر دے کول آ جاندا ہے آ کے میرے نبی دے کھانا دے گلاں کرن لگ پیا تے اکھاں چوں آنسو بہائی جاندا ہے اکھاں چوں جناب آنسو بہائی جاندا سنو کاموں کی والے او سنو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اس اونٹ میں چپ کروا رہے نے محبت بھریاں نظراں نال لوگاں نو جناب اس اونٹ نو محبت پہ کر دینے انہوں چپ کرا رہے نے تے اج میں پوچھنا چاہنا میرے نبی تے ہوے جنہیں جانوراں نو بھی چپ کرایا اج تیرے بوے دے تیریاں بہناں روندیاں چلیاں جاندیاں تو انہوں چپ کران واسطے تیار نہیں تیرے بوے تے پیو روندا تر جاندا ہے تو انہوں چپ کران واسطے تیار نہیں تیرے بوے تے پرا روندے تر جاندے نے تو آنا میں انہوں کھائی نہیں پانا نہ میرے ویرا میرے نبی علیہ الصلوۃ والسلام میرے نبی نے تو جانوراں نو بھی چپ کرایا ہے اج مسلمان نو چپ کران نو تیار نہیں پہچان لیا جانوراں نے میرے نبی نو انسان تو کیوں نہیں پہچانیا مسلمان تو کیوں نہیں پہچانیا میرے پیغمبر نو تے جانور پہچان دے لے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے او دے کول گلاں سنیاں مسئلہ سنیا پتہ اونٹ نے اے بھی دس دیتا اور لوگوں سنو اے بھی دس دیتا جتھے اللہ دے نبی ہون جتھے نبی پاک ہون او دو مسئلے نبی پاک دی طرف لے کے آئی دے نے غیراں ول نہیں لے کے جائی دے اے اونٹ نے دسے جتھے حدیث ہوئے نا نبی پاک دی پھر مسئلہ حدیث ول لے کے آئی دے فقہ وال نہیں لے کے جائی دا اے بھی اونٹ نے دسیا پھر میرے نبی نے مسئلہ سن کے حل بھی کیتا آج کنے چودھری نے کنے چیئرمین نے کنے تحصیلدار نے جڑے گلاں لوکاں دیاں سنی جاندے نے حل کرن نو تیار نہیں میرے پاک پیغمبر فرماندے نے من رب الحاظل جمل اور میرے صحابہ اس اونٹ دا مالک کون ہے صحابیاں دا آقا جی میں وا آپ فرماندے نے تیرا اونٹ تیریاں شکایتاں پہ لاندا ہے آندا چارہ کٹ پاندا ہے کام بہتے لیندا ہے اور میرے ویرا کل قیامت دا دن ہوئے گا انہاں جانوراں دے بارے بھی تینوں پوچھیا جائے گا کیڑا پیغمبر مندیاں نو گل نال لایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم مندیاں نو گل نال لایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے درختاں بھی آپ نو سلام کی دینے جانور چل کے کلام کیتے نے جانور چل کے کلام کیتے نے پتھران کلمہ پڑھایا میرے محمد نے
सल्लल्लाहु अलैहि वसल्लम तियां दा मारियां नो मार देंदे सन जिंदा बिचारियां नु गाड़ देंदे सन तियां दा मान वधाया मेरे मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं पैगाम भी देना चाहना आशिक रसूल सदान वाले हो मुहब्बे रसूल सदान वाले हो दारियां कटान ते मुडान वाले हो इंज नहीं पसंद फरमाया मेरे मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। आओ लोगो मैं केरा केरा दुखरा सुनावा मेरे पैगंबर नु पहाड़ भी पहचान देने मेरे पैगंबर नु दरख्त भी पहचान देने मेरे पैगंबर नु जानवर भी पहचान देने दरख्त दी गल आई थे आओ मैं सुनाई देवा मेरे नबी अलैहि सलातो व सलाम एक खजूर दी शाख दे नाल सहीहुल बुखारी अंदर हदीस है अंज टेक लगा के चुम्मा भराया करते एक औरत ने वेख्या कि मेरे नबी अलैहि सलातो व सलाम अंज खड़े हो के जुम्मा भरांदे ने उन्हें मिंबर बना छड़िया इस्लाम दे अंदर जिथे मर्दां दी बड़ी फजीलत है इस्लाम अंदर मर्दां ने जिथे बड़ियां कुर्बानियां दित्तियां होते साडियां मावां भैनां ने भी बड़ियां कुर्बानियां दित्तियां मेरे नबी दी सहाबियात ने बड़ियां कुर्बानियां दित्तियां मस्जिद नबवी दे अंदर सब तो पहले मिंबर बनाने वाली एक औरत है इस वजह तो औरतां नूं चाहिए सिर्फ ठशन फशन ते ना रहन करन दीन वास्ते भी काम करया करन और दीनी मामलात अंदर भी रुपये खर्च करया करन। और सुनिए मेरे नबी अलैहि सलाम मिंबर बन गया मिंबर दी सीढ़ी ते पैर रख के आप जुम्मा परान लगे जे खुतबा ही शुरू किया अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनु तो रोन दी आवाज़ां शुरू रोन लग पिया रोई जा रहा जिमें कोई बच्चा फसाहत सबीयू इस तरह रोन दी आवाज़ां आ रही ने जिस तरह कोई बच्चा रो रहा है सहाबा इधर ने कौन रोंदा है वेख्या ते तने दे विचों आवाज़ां आ रही मेरे नबी अलैहि सलातो व सलाम मिंबर तो थले उतरे तो उस तने नाल प्यार करन लगे मुहब्बत दियां थपकियां देन लगे और जिमें बच्चे चुप कराई दा एवें मेरे नबी अलैहि सलातो व सलाम ओनू जनाब चुप करा रहे ने दरख्त नू और आप फरमाते ने सहाबा ए मेरी जुदाई बर्दाश्त नहीं कर सकिया है ना मेरे नबी नू पहचानदा है ए मेरे नबी अलैहि सलातो व सलाम ने फरमाया ए मेरी जुदाई बर्दाश्त नहीं कर सकिया हाथ जोड़ के फकीरां दा मुसलमाना अज तेनू किन्ने दिन हो गए ने नबी तो दूर हुंदिया कदी तेरा भी रोन निकलिया है कि मैं नबी तो दूर हुंदा जा रहा वा दरअसल मेरे नबी तो दूर होया ते रोन लग पिया है मेरे नबी दी जुदाई बर्दाश्त नहीं कर सकिया अज तेनू किन्ने दिन हो गए तू नबी दे दरूद नहीं पढ़िया तू नबी दी हदीसां नू मसली जा रहा है तेनू कोई पुछण वाला नहीं मेरे नबी जनाब ओनू चुप करवा रहे ने तू भी चुप कराया कर रोंदियां नू यतीमां नू रोंदियां वेखे ते उन्होंने चुप करा दिया कर किते मस्कीनां नू रोंदियां वेखे ते उन्होंने चुप कराया कर किते गरीबां नू रोंदियां वेखे ते उन्होंने जनाब जरूरतां पूरियां करा के उन्होंने चुप कराया कर भी मेरे नबी दी सुन्नत है केरा नबी आओ लोगो मैं जरा पैगाम आखिर ते देना चाहना अल्लाह दे नबी अलैहि सलातो व सलाम ने किस कदर अल्लाह पाक ने अपने नबी ना मुहब्बत की दिया रब ने करमती छा करनी है रब ने करम दी छा करनी है इस दम यार ने हाँ करनी है जिन्नियां मैं गल्लां कीतियां ना उदा निचोड़ खलास है जरा मैं दो लफ्ज़ां दे तेरे सामने रखना चाहना अल्लाह अल्लाह रब ने करम दी छा करनी है जिस दम यार ने हाँ करनी है सजदे तो सारे चुक मेरे सोनिया कल क़यामत दा दिन होएगा ना जिरो नबी अपनी उम्मत दे गम दे सजदे पै जाएंगे तो की कहे कि अल्लाह पाक सजदे तो सारे चुक
میرے سونیا اساں کوئی تیرے تھو نہ کرنی ہے سجدے تو سار چک میرے سونیا اساں کوئی تیرے تھو نہ کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے اگو میرے نبی کی کہن گے اللہ فرمان گے سال مانگ سونیا کی مانگنا تھے میرے نبی کی کہن گے پہلا بخش دے امت میری پہلے بخش دے امت میری اگلی گل میں تا کرنی ہے اگلی گل میں تا کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے اگوں پھر میرے نبی کی کہن گے اللہ کو کہے گا نا جدو میرے نبی کہن گے اللہ میری امت بخش دے تو اللہ کے کی کہن گے جیرا کر دریا اطاعت تیری جیرا کر دریا عزت تیری آج جنت اس دے نہ کرنی ہے آج جنت اس دے نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا دوستو ہمارا چینل آپ کو پسند آیا تو سبسکرائب کرنا مت بھولیے شکریہ